کالیا، میری ٹرالی الٹی آ۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، آپ کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ میں بالکل ٹھیک ہوں، میں بالکل مکمل ٹھیک ہوں۔ آپ کیسی ہیں؟ کتنے پیارے ہیں آپ۔ آپ بھی کتنی پیاری ہیں۔ یہ جھوٹ ہے۔ Very good. آپ کون ہیں؟ آپ کو اس ہاسپٹل میں پہلے کبھی نہیں دیکھا، نہ کبھی آپ کو دکھایا۔ ڈاکٹر صاحب، میری بات تو سنیں ذرا بیٹھ کے تسلی سے۔ بیٹھ کے نہیں، لیٹ کے کرتے ہیں باتیں۔ اچھا، بیٹھ کے کرتے ہیں، بیٹھ کے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ بات ایسی ہے کہ مجھے پتا لگا آپ یہاں پہ نیو ڈاکٹر آئے ہیں۔ ہاں، نواں ڈاکٹر، بالکل ای۔ میں تاں اپنیاں چٹاں میریاں باہر پئیاں ہوئیاں۔ ہنے ہنے میری سیل کھلی آ اوتھے۔ سیل کھل گئی ہے؟ نواں ڈاکٹر، نواں، ایکچولی بالکل کوالیفائیڈ ڈاکٹر۔ اوکے۔ تو بات ایسی ہے۔ کیسے ہے؟ آپ نے نا جتنے بھی آپ کے پاس مریض آئیں گے نا، آپ نے میری لیبارٹری میں بھیجنے ہیں، یہ ساتھ ہی ہے میری لیبارٹری۔ ساڈے کول کداں آؤن گے؟ راستے چ تاں تہاڈی لیبارٹری، ساڈے تک تاں پہنچنے نہیں۔ نہیں نہیں، ادھر ساتھ ہی ہے نا۔ اچھا، آپ کی لیبارٹری ساتھ ہے؟ اوہدی لیبارٹری اوہدے ساتھ ہی آ۔ اوہو، یہ ادھر ساتھ ہے۔ اچھا، بالکل ساتھ ہے۔ یہ بالکل ساتھ ہے۔ جتھے ساتھ ہی سٹ کے نہیں آئی دا۔ ساتھ ہی آ۔ اوئے، نو، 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 نو۔ او یس، یس، یس۔ کوئی بات نہیں۔ ایمرجنسی، ایمرجنسی، ایمرجنسی جائیے۔ ایمرجنسی۔ جی جی، آپ بے فکر ہو جائیں، آپ ٹینشن نہ لیں، آپ کو پتہ نہیں یہ ہاسپٹل کتنا چلتا ہے۔ میری بات سنیں۔ جی۔ آپ نے سارے مریض میری لیبارٹری میں بھیجنے، میں چیک کروں گی۔ آپ ٹیسٹ کریں گی؟ میں یوں ٹیسٹ کروں گی۔ اچھا، ٹیسٹ۔ تسی یورین ٹیسٹ کر لیندے ہو؟ یورین، سونا جی؟ ہیں؟ ہاں ہاں، کر لوں گی، کوئی مسئلہ نہیں۔ ساڈے ڈاکٹر صاحب وڈے نیں، اوہ ٹیسٹ وی کر لیندے آ۔ سچی؟ ایسے وی بغیر۔ میں بعض اوقات میری طبیعت خراب ہوندی آ، ہاں۔ میں ایہدے اتے چھڑکا کے چیک کر لینا۔ ڈاکٹر صاحب، کتنے پیارے ہیں آپ۔ Oh my God! Doctor صاحب۔ پتہ کی اے، ڈاکٹر کردا کجھ نہیں، پیسے کڈھدا بس۔ یار، ادھر تو آئے نا، ڈاکٹر۔ اوہنے پیسے کداں کڈھ لینے؟ توڑو توڑ تاں بٹن لایا اوہنے، تے کتھے نکلے؟ ڈاکٹر کوں ہتھ پا ہی لینا۔ ڈاکٹر صاحب، یہ فیشن ہے، فیشن۔ یہ فیشن ہے، یہ فیشن مجھے نہیں پسند آیا۔ دیکھیں نا، کتنی گرمی پڑ رہی ہے، آدمی ایسے بھی نہیں کر سکتا، ایسے بھی نہیں کر سکتا آدمی۔ یہ کیا فیشن ہوا؟ یہ ایسے فیشن ہوتے ہیں؟ فیشن تو ہوتے ہیں، کم سے کم سر کا چیر نظر آنا چاہیے۔ بٹن کھول کے رکھی دا وا۔ کیوں؟ آہو، ایداں فیر کھول دوں؟ ملائی نہیں آؤندی۔ کھول دوں؟ تسنیم عباس نوں بلاؤ۔ اوہنوں اسی نہیں بلاؤندے، سانوں نہیں بلاؤندا۔ اچھا، آپ مجھے یہ بتائیں، جی جی۔ محترمہ۔ جی جی۔ تو آپ کی لیبارٹری ہے؟ ہاں، ساتھ ہی ہے۔ کیا نام کیا آپ کی لیبارٹری کا؟ Pink laboratory. Pink laboratory کو پنکی اج کل مشہور ہے، پنک دا تے نہیں پتہ۔ پنک لیبارٹری تے مقدراں نال ہی لبھدی ہے جی۔ ہاں نا، پنک آپ آئیں۔ ایتھے پنک چلدی نہیں، ایتھے پنک چلدی نہیں۔ پنک نوں تاں، پنک نوں تاں۔ پنک لیبارٹری ہے میری، سمجھ آئی؟ پنک لیبارٹری نوں تاں لوک ترسے پئے۔ ایتھے لیبارٹری ہوندی، براؤن لیبارٹری ہوندی ہے، ہلکی گندمی لیبارٹری ہوندی ہے۔ لیبارٹری ول دیکھ کے قیمے والی ٹکی یاد آ جاندی ہے۔ آپ وزٹ تو کر کے ایہہ تے اوہ قیمے والی ٹکی تے کیچپ پا کے ایڈا سوہنا چٹدے آ۔ میں کہندا کہ ایہہ جیہڑا توں ہسیا، تینوں سمجھ آ گئی اے۔ اور ایہہ شوق نال آلو والی کھاندے۔ اچھا۔ آلو وی اوہ جیہڑے لگے ہون۔ تازہ آلو۔ نہیں، تہاڈی لیبارٹری پنک آ؟ پنک۔ Pink laboratory. تہاڈی لیبارٹری چ خیر اجے نا کوئی مریض آیا نہیں آ۔ اتنے مریض آتے ہیں، میں آپ کو کیا بتاؤں؟ ساڈے نال فراڈ نہ ہو جاوے، ساڈے نال فراڈ نہ ہو جاوے۔ اسی تہاڈے کول ٹیسٹ بھیجیے تے اگوں کسے ہور رنگ دی نکل آوے لیبارٹری۔ نہیں۔ پنک ہونی چاہیدی ہے۔ پنک۔ کیونکہ پنک دے لوک پیسے بھردے آ۔ نہیں، ڈاکٹر صاحب۔ نہیں، واقعی پنک آ۔ ہاں نا، پنک ہے۔ ایہہ تے جدوں مریض جاندا نا، ایہہ فیر بھنی کریم لاؤندی بعد چوں۔ کلیجی ہے۔ بھائی، تسی ویکھی آ؟ تسی ہرے کیہدی ویکھ کے ایویں رولا پاؤندے؟ کلیجی ہے۔ اللہ خیر۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں پتر، جیہڑا پیسے بھردا فیر غور وی کردا۔ اوہدی انویسٹمنٹ ہوئی ہوندی ہے پتر، اوہ تاں غور نال دیکھدا۔ اوہ دل کرے پہلے چھل کے وی دیکھدا اوہ۔ میرے نال فراڈ نہ ہو جاوے، میرے نال فراڈ نہ ہو جاوے۔ ڈاکٹر صاحب۔ جی، جی۔ نہیں، تہاڈی لیبارٹری چ سارے بلڈ ٹیسٹ ہو جاندے آ؟ ہاں جی، ہو جاندے۔ میں وائٹ سیل چیک کراؤنے آ۔ تیرے بالکل۔ اور تسی ایداں کرو، اپنی لیبارٹری لائبریری لیاؤ ایتھے۔ ادھر نہیں، آپ کیونکہ وائٹ سیلاں والے بندے بہت اکٹھے ہوئے آ۔ وائٹ سیل جیہڑے میرے کول آ نا، جی، جی۔ اوہ ڈبی چ پاؤنے اوکھے آ۔ کیسے؟ اوہ انج انج کر کے تہانوں کیچ کرنے پینے آ۔ ڈاکٹر صاحب! او مائی گاڈ، ایہہ مینوں لگدا وائٹ سیل لے جانے آ۔ ڈاکٹر صاحب! یہ دیکھیں میری جو، او مائی گاڈ۔ ایہہ ڈاکٹر صاحب دی ناڑ کڈھ رہے؟ دیکھیں جی، اجے دیکھ میری ناڑ باہر آ گئی۔ ہاں نا۔ ایہہ ایداں نہیں ہونی، ایداں ہونی۔ اصل دیکھو آئیاں ہونی۔ اب آئی، اب آئی۔ اچھا، آپ کیسے نکالتی ہیں وین میں سے جو؟ یوں پکڑ کے، یوں پکڑ کے نا۔ ہاں، ہاں۔ او مائی گاڈ۔ پتا کی اے، تسی میرا جدوں بلڈ کڈھنا وا نا، ایہناں ویناں چوں نہیں کڈھنا جیہڑیاں لبھنیاں پین۔ اوہ ایہناں چوں کڈھنا۔ وڈی گچی۔ ہاں۔ اوہ کتھوں کڈھنا جی؟ میرے تسی اوس وین چوں کڈھنا جیہڑا لبھنی نہ پوے۔ ہاں، ڈائریکٹ آہ ویکھو، ایہہ ایتھے آ۔ ایہہ وین کہہ رہیا، ایہہ کلائی دی وین جیہڑی اے۔ ایہہ غلط کہہ رہیا اے۔ تے آپ بے فکر ہو جائیں، آپ ایسا کریں، اپنی لیبارٹری کا ایسا کریں کہ ہمیں وہ دے جائیں اشتہار، تو جتنے بھی پیشنٹ آئیں گے نا، وہ پہلے آپ کی طرف آئیں گے۔ آپ کو کیا کیونکہ جب آپ تہاڈی لیبارٹری روڈ تے آ؟ ہاں نا، مین پہ ہی ہے۔ لو، روڈ تے۔ ایہہ جیہڑی پنک؟ ہاں، ہاں، یہ پنک، پنک۔ اوہنوں تے پچھلی گلی تھانی وی دروازہ لگدا وا۔ ہاں، دو دروازے لگتے ہیں۔ ایہہ تسی غلطی کیتی اے۔ بھاویں اگیوں دی آوے، بھاویں پچھیوں دی، ایہہ ڈیل کردے آ۔ ایویں تسی روڈ تے لیبارٹری بنائی اے، گھٹا مٹی پیندا رہندا ہن۔ دیکھیے ڈاکٹر صاف ستھری رکھی تسی لیبارٹری جیہڑی اے، صفائی دے نال ہی لوک آؤندے آ۔ ایتھے صفائی بہت آ۔ ہاں جی۔ پنک کلر جیہڑا، اوہ گھٹے مٹی توں تاں بہت دور۔ نہیں، مل والے واسطے سارا چلدا اے۔ ہاں، ایہہ وی گل ٹھیک آئی اے بھائی تہاڈی۔ تہاڈی اپنی پریشانی اے، مڑ ساڈی اپنی اے۔ تسی اس طرح کرو کہ تسی اپنی لیبارٹری دے وچ چلے جاؤ تے ایہہ منڈے نوں تسی اپنا کارڈ دے جاؤ۔ جنے وی پیشنٹ آؤن گے، پیشنٹ آؤن بھاویں نہ آؤن، پیشنٹ آؤن بھاویں نہ آؤن، میں آ جانا۔ میرا سارا خون کڈھ کے نا نواں پاؤ۔ جیو ببر شیر۔ ببر شیر۔ ایہہ ساری تیری انویسٹمنٹ ہوئی۔ آہ فیمیل جدوں وی آؤندی آ، تیرے ول نوں لوک کہندے، "فلک شیر ویری گڈ۔" ایہہ تیرا کم کنا چلیا پیا؟ ڈاکٹر صاحب، مینوں کسے نے دسیا بھئی ڈاکٹر ایداں ہی بندا بندہ۔ اچھا، بات ایہہ ہے کہ پترو، ڈاکٹر صاحب، وڈے جیہڑے ڈاکٹر صاحب تسی کہہ رہے سی، اوہناں نے پتا نہیں کدوں آؤنا وا؟ اوہ وڈے ڈاکٹر صاحب نے، وڈے ہن گئے ہوئے نیں۔ اچھا۔ تے ہن اوہ وڈے ہو گئے نیں تے ہن لے کے واپس آ رہے نیں۔ ڈاکٹر صاحب آ جان تے سارے پیشنٹاں دے جنے وی فائل سارے دے بنا کے تے رکھ دے، ڈاکٹر صاحب نے چیک کراؤنی اے سارے۔ ٹھیک اے جی، میں فائلاں جنیاں وی لے آواں گا۔ ڈاکٹر صاحب ویسے ہے کتھے نیں؟ آ جاندے نیں ہنے کتے، آ جاندے نیں کتے، ایتھے کتے رش چ پھسے ہونے آ۔ میں کراں پتا؟ پتا کرتا پتر۔ ہنے لے کے۔ آہ ڈاکٹر صاحب نا گڈی سائیڈ تے لا کے تے رکشے توں اترن ڈئے آ۔ بالکل آؤن والے آ۔ گڈی سائیڈ تے لا کے تے رکشے چوں اترن ڈئے؟ جی، جی۔ تے رکشے نوں لاک لا کے تے گڈی نوں اندر لے آؤن اوہناں نوں۔ نہیں، ویسے بیوقوف آدمی۔ ڈاکٹر صاحب آ رہے ہیں، وہ فائلیں وغیرہ سارا کچھ چیک کیا آپ نے؟ ڈاکٹر صاحب، اک گل تے دسو۔ جی، جی۔ تسی شروع توں ایداں دے یا ہن آن کے لعنت پئی آ؟ ایہہ دیکھن والی اکھ چاہیدی پترا۔ اچھا۔ تینوں میں دسنا نہیں گا۔ تینوں میں دستا، ایداں چغلی ہو جانی اے۔ ڈاکٹر، تسی بنے کداں؟ میں چپ کر کے بن گیا پتر، کسے نوں دسدا تینوں بنن دینا سی؟ ڈاکٹر جدوں وی بنو، چپ کر کے بن جاؤ، یکدم ہی اگلے دا علاج کر دیو۔ ہیں، جے تسی اپنے گلاں صلاحیاں دے وچ، صلاحواں چ پے جاؤ گے، تہانوں کسے نے بنن دینا ڈاکٹر؟ نہیں، جدوں پہلی واری زندگی ٹیکا لایا ہونا، تہاڈے ہتھ تے کمبے ہونے۔ نہیں، نہیں، ہتھ کاہدے کمبنے سی بیٹے؟ میں اس توں پہلے آپ بہت لوائے سی ٹیکے۔ ہیپاٹائٹس سی دا تاں میں کورس کروایا۔ اوہ پورے تینوں پتا وی 11 مہینے چلیا وا، ساری مینوں اوہدی مرض دی۔ سوہنیا چن گجرا، بناں گی تیری رن گجرا۔ ہاں۔ رن نہیں نالے۔ ساڈا رن جانے سرگودھا کنے میل آ؟ 2 منٹ نہیں ہوئے مینوں ایتھے آئی نوں، تسی دوواں نے رن منہ چ لے لیا۔ ایہہ ذہن چ رکھنا، جیہڑا رن مرضی منہ چ لوو، ہاں۔ صوفی والا میرا وا۔ ایہہ کون آ؟ پتا نہیں بیسن لایا آ۔ ددھ مکھناں دی پلی تے مشری دے ڈلے۔ دوستو، میرے بھراؤ، ددھ والے بھانڈے لے آؤ، گڈی آ گئی آ۔ ہاں، رکشہ خراب ہو گیا اے۔ ایہدی بھین دا چھلا وچ رہ گیا اے۔ کی وقت پیا سالیو، نچاؤن۔ اوئے، نچاؤ۔ آ، ایدھر ارے آ۔ ہاں جی۔ توں نا ایہہ حرکتاں توں بہت آ جا۔ کی ہویا، کی آ؟ کی کہیا تینوں؟ بدتمیزی کری۔ تیرے کول نہیں ایدھر آیا جاندا۔ سنن لگا میرے منہوں۔ کیا بدتمیزی ہے؟ جا پرے چل جا کتے، چل جا کتے، ایدھر دی آ جا بھاویں۔ بے غیرت۔ ہاں، دوویں ای۔ چولاں مارنے، لڑائی وچوں نکل گئی، فائدہ کی اے؟ تے تسی ایدھر آئے او۔ ہن کرو، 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 بھین پیش کرو۔ بھین پیش کرو۔ سالیو، تہانوں کہیا نچاؤن والیاں لیاؤ، تسی چون والیاں لے آؤندیاں۔ دُر پھٹے منہ تیرا۔ آہ چون والی آ، آہ چون والی۔ تے ہور دھون والی آ۔ ایدھر آ۔ ایدھر آ، میں باہر جانا۔ پچھوں بیگ تاں لاہو، اچھا۔ اپنا میں بیگ میرا۔ امان نال پہلی عورت آ، بارش پوے، ایہدے پیر ای نہیں بھجدے۔ آہ پہلا رکشہ وا جیہدے ٹائر ای نہیں بھجدے۔ ایہنے سالے نے پتہ نہیں پالی اے، اینا غصہ کردا اے۔ سہاگ رات نوں اپنی بڈھی نوں گا کے کہہ رہیا، میرے حالات ایسے ہیں کہ میں کچھ کر نہیں سکتا۔ اوہ کہندی، جے توں نہیں کر سکدا، فیر اوہنوں بھیج دے۔ ہیں کی گل اے، پے گئی گل اے؟ انج ہوندا وے، انج۔ بھراوا میرا، ایویں اوہدے سر ہویا وی کہہ ای پیندے آ۔ بہنوئی آ، بھرا نہیں۔ اچھا جی، کدھر آئے او تسی؟ ایدھروں ایدھر۔ ایدھروں ایدھر؟ ہاں۔ ہن ایدھروں این نکل جاؤ۔ بدتمیزی نہ کر۔ ایدھر آ، میرا ویاہ کرا فٹافٹ۔ تیرا ویاہ ہویا نہیں؟ نہیں۔ اوئے اللہ معافی دیوے، شکلوں لگدا 16 واری ٹاپا کھلیا۔ 16 واری۔ دُر پھٹے منہ، تد وی جھوٹھ ای بولیا۔ ہاں، ویکھ تے سہی جھوٹا۔ آ ٹھنڈا کر لینا ایداں ای توں۔ میں نا لسی کرو، پروہنے بہتے آ۔ اچھا جی، ہن دسو۔ میرا ویاہ کرا دیو۔ تہاڈا ویاہ ہویا نہیں؟ نہیں۔ دیکھ لو۔ وکھا دو۔ ایہہ حشر جیرانے چ ای کروایا انج دا؟ تلک وی تے ہوندے نیں نا۔ تلک ای پا لا، فیر ویاہ نوں دفع مار۔ نہیں، ہن میرا دل کر۔ بس کر دے، گھٹا دے تلک۔ کیوں؟ اک عورت دے تلک سی، اج تک رکشے جمن ڈئی آ۔ آج۔ یا تاں جیہڑی بھین تیری کھل کے دے لا۔ آہ جیہڑی منی منی ٹامی ٹامی میری بارے چ۔ اوہنوں پچھیا وی ایہہ جیہڑے رکشے جمے، ایہناں دا پیو دا ناں کی آ؟ کہ کہندی ہے کی آ، پے گئی آ۔ چل باہر۔ ہن 2 منٹ وچ رہن دے۔ منڈا کنج دا چاہیدا جی؟ منڈا چاہیدا اچا، لما، سوہنا۔ لما؟ ہاں۔ اچا وی؟ اچا وی۔ تہانوں فیس دینی پئے گی 50,000 روپیہ۔ مینوں منظور اے۔ منظور سالا لگدا، گل تاں میرے نال ہون ڈئی آ۔ ہیں، منظور تے گل تیری منظور۔ تے گل سن لو، فیس دینی آ۔ ہو گیا، ہو گیا پرے۔ اوئے آہو، ہو گیا۔ اچھا، منڈا کنج دا چاہیدا؟ منڈا سوہنا چاہیدا۔ سر، السلام علیکم۔ تسی گل کرو دفع۔ اچھا، منڈا خوبصورت ہووے۔ خوبصورت ہووے۔ خوبصورت تے ہے آ۔ کون جی؟ تیرے نال ای گل ہوئی۔ بس چل۔ اچھا، کھوتی دیا پتا۔ ایڈے زور دی ماریا اوہنوں۔ سر، شاید آپ نے مجھے پہچانا نہیں ہے، میں ارجنٹ دولہا ہوں۔ آپ کی بٹیا کو اپنے عقد مسنونہ میں لینا چاہتا ہوں۔ عقد مسنونہ میں آپ کے مسنونہ کا مسئلہ حل ہو گیا؟ یہ تو آپ کتے کی طرح میاؤں میاؤں کر رہے ہیں۔ لگتا ہے آپ کو؟ جی جی۔ کدھر آئے ہو؟ سدھے ہی۔ شادی واسطے حاضر ہویا جی۔ توں؟ میں چھوٹے نوں بھیج دینا میں۔ اوئے، شادی نوں چھڈ، کوڑا چک لے جا ایتھوں۔ چل میرا بھرا۔ گڈی پنچر، اج فریج لا لو، کل لے جاں گا۔ بس مینوں منڈا لبھ گیا۔ کیہڑا؟ ایہدے نال ویاہ کرا۔ اللہ کرے صوبیا تیرا اینا ہی ہووے۔ بددعا نہ دئیں، بددعا نہ دئیں۔ سالیے، ساری رات ایہہ سوچے وی میں شروع کتھوں ہوواں۔ ایہدا تے نظام وی پپو ٹائپ ہونا۔ مینوں ترس کے مرن دیو تسی۔ ایہہ جیہا بندہ رکھن دا فائدہ ہوندا وے۔ کی؟ ایہہ باہر ملن ملن توں روکدا نہیں نا۔ اللہ دی قسم اے، جیہو جیہا ایہدا منہ آ، سانوں ایداں دی جگہ تے لاگا لگدا۔ اور بیماری دا دس کے لائٹ چل جاوے، انج لگدا اللہ نے ایہنوں پردہ دے دتا۔ کڈے کو ماڑے علاقے چ رہندا جتھے اج وی لاگا لگدا۔ یقین کرو، اودھر ساڈے سکردو والی سائیڈ تے ایسا مسئلہ ہی کوئی نہیں۔ Very good. Skardu پاؤندا سی کوڑا۔ جی، جی۔ سکردو والی سائیڈ تے ایہدی سکی بڈھی ایہدے منہ تے شاپر چڑھا کے فیر چمی لیندی اے۔ کسے گندی نسل دے آ۔ سارے شہر نوں پتہ ساڈی کیئرفل فیملی آ۔ ہاں، ہاں۔ کیئر آلیاں دا کوڑا پاؤندی، کیئر آلیاں دا۔ جان۔ میری جان۔ ہن تہاڈے پلے کی رہ گیا؟ یا اللہ، میری سن لا۔ نہ کریں۔ ایداں دا ہی بندہ ہووے۔ نہ کریں۔ لائٹ چل جاوے۔ پریشان نہ ہو، اسیں باہر، نہیں، نہیں، پریشان ہونا۔ اسیں باہر کردے ہی نہیں۔ ساڈی ساری رشتہ داری بیلجیم آ یا کچے گوجرے آ۔ آہ کچے گوجرے والی صحیح آ۔ تے جتھے ایہنوں صحیح کہہ تا، اگے تیری بھین نکلدی اے۔ کسے دادڑ فادڑ عورت دیا بچیا۔ اپنی بکواس۔ اک رئیس زادہ تہاڈے آ گیا میرج سینٹر۔ اوئے حرامزادہ آیا۔ لے۔ رئیس زادہ نہیں۔ کیہڑے حساب نال کہن ڈیا؟ آ گئے نیں جی بھائی، آ گئے۔ اللہ خیر۔ ڈائریکٹ ہی آ گئے نیں۔ ڈرامے توں لیٹ ہوئے ہو بھاجی۔ آہ کڑیاں دا پیو پیسے لین کھلوتا وا۔ او توں تاں کہندا سی میریاں کڑیاں KFC چ آ۔ اوہ GFC چ نیں۔ یار، میرے نال ویاہ کر لے۔ شادی توں بعد کیہڑے ملک جانا پسند کریں گی؟ میں امریکہ۔ او تہاڈے ایتھے میرج سینٹر چ غریب عورتاں بہت آؤندیاں، امریکہ جیویں بڑا یونیک ملک آ۔ ہاں۔ میں تمہیں اچھے ملک لے کر جاؤں گا۔ کون سے ملک؟ دھنولے۔ یار، دھنولے چلے جا۔ پہلے مینوں دسو دھنولا ہے کی؟ بڑے دسو۔ دھنولا۔ ملک لے کے گیا دھنولے۔ دھنولا ہیگا، تسیں آؤ نا ایدھر برمنگھم والی سائیڈ توں۔ ہاں۔ تے جامعہ چشتیہ چوک چوں ادھا گھنٹہ لگدا سائیکل تے۔ مینوں کسے دا آہ حق سچ دی بتی آئی آ۔ مینوں ایداں ہی لگا تیری ویلڈنگ پئی آ۔ اچھا، میری گل سن، میں اندر تیرا انتظار کر رہی ہاں، چھیتی آ تے توں مولوی لے کے آ۔ میں مولوی لے کے آؤنا۔ بیلجیم، برمنگھم، ایہہ ناں کتھوں یاد کیتے آ؟ جی ہمیں حضور، ایہہ دسو بھئی کڑی اک ایہہ دیکھ لو، ایہہ لگی فوٹو۔ ایہہ جیہڑی؟ اچھا جی۔ 50,000 روپیہ، ایہہ لکھ روپیہ، 1.5 لکھ ہے، 2 لکھ ہے، 2.5 لکھ ہے، 3 لکھ۔ او تسیں واہوا ہی غریب لگدے آ، اینا ریٹ ڈگیا تہاڈے میرج سینٹر دا۔ 3.5 لکھ دا ساڈی فیملی چ ادرک لگدا ہفتے دا۔ اینی آبادی آ اوہناں دی۔ کڑی ہووے خوبصورت، میری ایج دی، 12 اور 14 دے درمیان۔ تہاڈی 12 تے 14 درمیان عمر آ؟ جی، جی۔ اٹھو، میں تہاڈیاں سنتاں کرا لاں پہلے۔ پتہ ویاہ اوداں ڈائریکٹ نہیں چنگا ہوندا بھائی۔ کردے کی آ تسیں؟ جی، میں سنگر ہاں باقاعدہ انگلش فلماں دا۔ اچھا۔ جی، جی۔ تے پاکستانی کوئی گانا نہیں آؤندا؟ ایہہ جیہڑا تہاڈے کول لڑکا کھڑا، ایہدے سامنے میں گا نہیں سکدا۔ کیوں، کی گل آ؟ ایہدی والدہ ساڈے پاکستان دا بہت بڑا نام، میں تے خیر نہیں سنیا۔ بولا سی۔ اچھی گلوکارہ۔ پچھے جیہے اک گانا مشہور ہویا سی، ماڑا اے تے ماڑا سہی یار جو ہے، کجھ وی ہووے او ساڈا پیار جو ہے، کیوں ماہیے دا، کیوں ڈھولے دا گلہ کراں، میں تاں لکھ واری بسم اللہ کراں۔ ایہدی والدہ نوں تھوڑا جیہا مسئلہ، لپس موومنٹ اوہدی ٹھیک نہیں۔ اتلا بلھ پاٹا، جیویں ریلوے والے ٹکٹ نہیں پاڑدے جی کر کے۔ اوہنے وی مسلیاں دا جیلا وسایا۔ اوہدے ہجر چ گا رہی اے۔ آئے نا، اوئے نا، اے نا، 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 ہوا رے، نا، نا۔ ایہنوں آہ 8 نمبر باتھ روم نہیں؟ آہو۔ اوتھے ڈک دے۔ صفائی دا خاص خیال آ۔ او صفائی دا خاص خیال کاہدی؟ اک گل تے دس۔ پچھو۔ توں وی کدی کسے نوں کہیا، جا اوئے بھیڑیا؟ اچانک آپ کی بہنا کے وہاں استری رکھوں، جتھے اوہنوں تکلیف نہ ہووے، صرف انج کرے۔ تینوں ہتھ لایا میں۔ السلام علیکم جناب، رانا بشیر حاضر ہے جناب شادی واسطے۔ وعلیکم السلام۔ السلام علیکم جناب، بسم اللہ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ سر، رانا بشیر جناب۔ ایہہ رانا بشیر میں جناب، ایہہ جعلی رانا جناب۔ سر جی، میری گل سنو، رانا بشیر جینوئن میں پایا نا۔ ایہہ نان جینوئن آ، میرے کول اصل سامان ہینڈ وی چارجر دے نال چل رہیا۔ بھائی جان، بکواس کر لے، میرے کول سارا سامان رانے بشیر والا وا، میں رانا بشیر آں۔ ایہدے کول کوئی سامان جینوئن نہیں، اصل سامان مغل دا میرے کول رانا۔ بھائی جان، ایہہ سلور بینڈ دا رانا وا، دوجے دن سڑ جانا، تانبا بینڈ دا رانا۔ بھائی جان، سٹیل دا مغل والے دا رانا جناب۔ بھائی جان، رانا زندگی دے وچ روز روز نہیں بندہ لیندا تے جینوئن رانا دیکھ کے لینا، تہاڈی مہربانی بھائی جان۔ ایہہ میں کہیا چھوٹی عید وڈی آؤندی کہ پہلے؟ پہلے چھوٹی عید آؤندی ویرے۔ فیر رانا میں جناب۔ تہاڈے محلے بتی پہلے بند ہوندی کہ ساڈے محلے؟ ساڈے محلے۔ رانا بشیر میں جناب۔ ایہہ میں کہیا پھوپھی نوں طلاق تہاڈی ہوئی کہ میری نوں؟ تیری نوں ہوئی آ ویرے۔ رانا بشیر میں جناب۔ سر، میری گل سنو، ایہہ رانے دا فائدہ کوئی نہیں گا۔ تہاڈی مہربانی، بچی جیہڑی اے تسیں میرے نال ویاہنی آ، ساری زندگی لتاں چک چک دعاواں دیو۔ نیویں انسان نہ ہووے تے۔ سر، تہاڈی مہربانی۔ اوہ ہتھ چکے ہوندے آ، لتاں کی بکواس اے یار۔ جدوں زیادہ خوش ہونی اوہنے سارا کجھ چک دینا بھائی۔ تسیں ایہہ دیکھو تہاڈی بچی نوں کنی خوشی ملنی، کنی راحت ملنی۔ اصل رانا بشیر کون آ؟ سر، میں جینوئن رانا پایا، جینوئن رانا۔ بھائی جان، اصل رانا بشیر میں، جھوٹھ بولدا تے پٹھے کمزور آ بھائی۔ بھائی جان، جے ایہدے پٹھے کمزور ہوندے، رانا بشیر اوہی ہوندا۔ ایہہ گل ذہن چ رکھنا اپنے۔ اک گل تے دسو۔ ہاں جی۔ تسیں رانے بنے کداں جے؟ رانے بنن والی کیہڑی گل آ بھائی جان، بس محلے چ ویہلے پھری دا سی۔ اچھا۔ بڑھا میرا کہندا کم کر، کم کر۔ میں کہیا میں نہیں کم کرنا۔ کہندا چپ کر کے فیر رانا بن جا۔ بھائی جان، اسیں تاں رانے بن کے کم توں جان چھڈائی آ۔ پڑھے کنا جے، پڑھے؟ پڑھنا کی آ بھائی جان، کم اک ای ہوندا، یا پڑھ لو یا رانے بن جاؤ۔ آپاں تاں رانے بن کے سدھے 18ویں گریڈ چ آئے آں۔ اچھا، ایہہ گل دسو۔ سوہنیا، رانا بننا کوئی اوکھا کم نہیں۔ کیویں؟ 2 ہفتے ٹکا کے جھوٹھ بولو، رانا تیار۔ 2 ہفتے؟ گل ایہہ کہ بچی تہاڈی مہربانی، شادی واسطے حاضر ہوئے آں تہاڈے کول۔ اک گل تے دسو نا۔ ہاں جی، ہاں جی۔ کم کار ویسے کردے او کوئی؟ کم بھائی جان آپاں والد صاحب دے نال ای ہوئی دا وا۔ والد صاحب کی کردے؟ اوہ ویہلے ای آ۔ اوہ کیہڑی گلوں ویہلے؟ اوہ وی رانے آ بھائی جان۔ ہر شے رانو رانی ہوئی پئی آ۔ کوئی پیسہ پوسا ہے وا، رشتہ تے ہو جائے گا۔ بھائی جان، پیسے دی تسیں ٹینشن نہیں لینی، پیسے دی تسیں مونہوں کہنا وی مینوں اینے پیسے چاہیدے۔ آہ لو پھڑو، 1000 روپیہ لاؤ۔ مہربانی یار۔ ایہہ صرف تہاڈی مونہہ دکھائی آ۔ ایہہ صرف میرے واسطے آ؟ ایہہ تہاڈے واسطے، صرف تہاڈے واسطے۔ ایہدے وچ گھار موری ہوئی آ۔ اوئے ہوئے، ایہہ مینوں لگدا تھلے والی جیب چ پایا سی، اوہ دے دیو مینوں۔ آہ دوجا لے لو بھائی جان، دوجا صاف ستھرا، دوجا آہ لے لو۔ نوٹ کوئی صحیح دیو یار۔ آہ صحیح آ بھائی جان، اوہ میں لے لیا وا، پتا کی گرمی بہت سی، ٹوپی لاہی آ۔ ایہہ بھا جی، تسیں اصل نوٹ میرے کول لوو جناب، ایہہ ای اصل نوٹ۔ آہ گھٹا اصل آ۔ کیوں، کی ہویا؟ ایہہ چ تے تار ای ہے نہیں۔ توں کیہڑا بھین دی بنین سکھنے پاؤنی؟ اوہ تے پاؤندی ای نہیں۔ Very good, very good, very good. تیرا 1000 روپیہ ہور بندا اوئے۔ تسیں گرمی دی قدر کردے او، آہ لے پھڑ۔ سر، میں ایہنوں کئی واری کہیا وا کہ میری بنین دھو کے نیل دے کے سکھنے پا دیو، کہندی اپنی بڈھی کول کروا۔ اچھا، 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 اوہ ایداں کہندی آ، میں دوجا سمجھیا، لیکن فیر 1000 واپس دے دیو۔ تہاڈی بھین تاں صحیح آ، مینوں تسیں ایویں میرا خرچہ کرا دینا سی۔ گل اے کہ سولو ختم ہو گئی، آ جاؤ۔ آہ بندے نے شلوار لاہی آ۔ خیر آ، ایہہ باہر کیوں نہیں آؤندا؟ سالا ایں لگدا ڈھارے تھلے کھوتا بنھیا۔ امان نال جداں دا مونہہ آ، ایداں دے ہوندے آ ڈھیٹھے کھوتے۔ 4000 اٹ دے کے ویسے بھین نکل جاندی۔ آہ ساری میل جانی۔ شادی کراؤن واسطے آئے آں بھائی جان بڑی دوروں۔ حضور، 50,000 روپے ساڈی فیس اے، ایہہ لڑکی آ۔ آہا، ایہدا 50,000 روپیہ؟ ہاں جی۔ اوئے جی، اوئے جی، اوئے۔ ادھی دے دیو بھاویں تسیں، 25,000 پھڑو میرے۔ بھاویں میرے کم دیاں شیواں لاہ دیو نال۔ بھائی جان، گل سنو، تسیں گوشت لین آئے او کہ ویاہ کراؤن آئے؟ ایہہ ویاہ کراؤن، پہلے اینے نہیں نا پیسے خرچے۔ ایہدا 50,000 روپیہ، ایہدا لکھ روپیہ، اوہدا 2 لکھ آ، اوہدا 3 لکھ تے اوہ سب توں پرلی دا 8 لکھ روپیہ جی۔ 8 لکھ۔